فرمایا میلاد دی بزم وچ آਉਣ والیو اپنی قسمت تے ناز کریا کرو، اپنے مقدراں تے ناز کریا کرو۔ مولا کائنات حیدر قرار نے فرمایا لا یخرج من الدنیا الا بالایمان، جدوں میلاد سنن والا دنیا تو جاوے گا اللہ انہوں محمد مصطفیٰ دی غلامی چ موت عطا فرمائے گا، ایمان دے وچ موت آوے گی۔ اور آپ نے فرمایا وَيَدْخُلُ الْجَنَّةَ بِغَيْرِ حساب، فرمایا میلاد سنن والے نو رب اگر چاہیا تے بغیر حساب جنت عطا فرماوے گا۔ مولا کائنات حیدر قرار دا فتوائے تے اسے واسطے ہی کہنے ہاں خدا اہل سنت کو آباد رکھے، خدا اہل سنت کو آباد، اپنے عقیدے دی زندہ دلی واسطے سارے مل کے محبت نہ لکھو خدا اہل سنت کو آباد، خدا اہل سنت کو آباد رکھے، خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا، محمد کا میلاد محمد کا میلاد ہوتا، گج بج کے اعلان کرو محمد کا میلاد گا، خدا اہل سنت کو آباد رکھے، خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد گا، محمد کا میلاد اللہ یا حق جا زندہ باد، زندہ باد، زندہ باد، اللہ اکبر۔ خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد، بس ایک کوئی سی